دی زندگی مبارک کیسی ہے. خود ابو جہل تے نضر بن حارث جدو کلے بیٹھے نے تے آندے نے ٹھیک ہے اساں بالکل محمد دی مخالفت بھی کیتی ہے. 13 سال محمد نو تکلیفاں بھی دتیاں, طرح طرح دیاں پریشانیاں بھی دتیاں, لیکن نہ محمد جیاں کوئی صادق پورے عرب دے اندر ہے, نہ محمد جیاں کوئی امین پورے عرب دے اندر ہے. اج بھی چال ہے دی 100 کتاب چک لے, عیسیٰ علیہ السلام دا غلام ہے, عیسیٰ علیہ السلام دا منن والا ہے, لیکن جدو فرست تیار کیتی ہے سب تو پہلے تبدیلی عظیم انقلاب برپا کرن والے دا جڑا نام آیا ہے او تیرا تے میرا نبی ہے. کافر بھی مندا ہے کہ اس جہان دے اندر اگر کوئی تبدیلی لے کے آیا ہے تے او مسلمانہ دا نبی ہے, محمد عربی ہے. اگر کوئی چاہتا ہے کہ ایسا حسن اخلاق اپنا اپنائیے تے کینوں فالو کریے, اندے لئی میرے نبی دی زندگی دا ایک ایک لمحہ, ایک ایک دن, ایک ایک سیکنڈ میرے نبی دی زندگی نو فالو کرے. اگر کوئی بندہ چاہتا ہے کہ آپس دے اندر دشمنیاں ختم کریے تے پھر اوس و خزرج نو پڑھ لوے جڑے 100 سال تک دستو گریبان ہوندے رہے. میرے نبی آئے نے انما المؤمنون اخوۃ, میرے نبی نے جڑے ویلے جناب تاج امت نو پوایا فرمایا کوئی کسے دے نال لڑائی نہیں ہوندی, مومن مومن دا ویر ہوندا ہے. کوئی جناب ویکھنا چاہندا ہے کہ نبی نے ماں نو کی دتا ہے, بہن نو کی دتا ہے, بیٹی نو کی دتا ہے. سونے نبی نے توجہ ہے کہ نہیں تواڈی؟ ایک بار ذوق نال فرماؤ سبحان اللہ. تو جڑے بندے بیٹھے ہو چاچا تو بھی ذوق نال ذرا سبحان اللہ. فرمایا اللہ دا قرآن آندا ہے, فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. اس آیہ مبارکہ دے اندر مسلمان دے لئی سبق ہے. فرمایا جڑی چیز نو نبی پسند کردا ہے اونوں لے لو, جنوں نبی نہ پسند کردا ہے اونوں چھڈ دیو. نبی نے سچ نو پسند کیتا ہے, سچ اپنا. نبی نے صداقت نو پسند کیتا ہے, صداقت اپنا. نبی نے امانت نو پسند کیتا ہے, امانت اپنا. نبی نے چغل خوری تو منع فرمایا ہے, باز آ جا. نبی نے دھوکے تو منع فرمایا ہے, باز آ جا. نبی نے بیٹی دے نال حسن سلوک دا سبق دتا ہے, حسن سلوک کر. نبی نے اماں دے قدم چومن دا حکم دتا ہے, اماں دے قدم چوم. نبی نے بابے دی زیارت نو عمرہ بنایا ہے, ابے دی زیارت کر, ابے دی زیارت کر. نبی نے استاذ دا ادب دسیا ہے, استاذ دا ادب کر. نبی نے اپنی آل دا ادب دسیا ہے, آل نبی دا ادب کر. نبی نے اپنے اصحاب دے بارے دسیا ہے, فرمایا میرے اصحاب دے معاملے وچ اللہ دے کول ڈردے رہنا, پھر قیامت تک تیرے تے میرے دے لئی ایہی اسوہ حسنہ ہے کہ اسا اپنے نبی دی زندگی مبارک نو فالو کریے, آئیڈیل بنائیے. اس تو علاوہ کوئی چارہ نہیں ہے. اس تو علاوہ جاؤ جہان دے تھکے کھاؤ گے, پورے جہان دیاں ٹھوکراں کھاؤ گے. تانوں نہ تے امریکہ کوئی جناب دے سکتا ہے, وہ انہاں دی تہذیب بناوٹی ہے, مصنوعی ہے. انہاں دی ہے تے حوریوں ول نہ جاویں, انہاں دی اس گندی تہذیب نو وی ویکھ لے اور اپنے پاکیزہ دین. توجہ ہے کہ انہاں دی گندی تہذیب نو ویکھ لائے, اپنے نبی دے پاکیزہ دین نو ویکھ لائے. 1450 سال پہلے نبی نے جڑا حقوق نسواں عطا فرمائے نے, آج کوئی آکھے حقوق نسوانیت دا علمبردار امریکہ تے جھوٹ ہے. او تے عورت نو حیا فاختہ بناندا ہے, عورت دی عزت نو تار تار کردا ہے. او تیرا تے میرا نبی ہے, اور میرے نبی دی بارگاہ عالیہ دے اندر حاتم دی بیٹی ننگے سر قیدی بڑھ کے آئی ہے, مزمل والی چادر اندے اندے سر دے اندے رکھ کے دسی ہے کہ عزت دیون والا محمد ہے. اور پچھلے ہفتے جیو دی رپورٹ چاہ کے ویکھ لائے, اور مسلمانہ دی بیٹی جڑی امریکہ دی جیل دے اندر ہے, امریکی سپریڈنٹ جیو دے جناب رپورٹر نو جناب انٹرویو دے کے کہہ رہے آئے, میں نو آفیہ صدیقی نے دسی ہے کہ میرے نال جیلرہ نے بھی زیادتی کی
ہے، قیدیاں نے بھی زیادتی کیتی ہے۔ ایک باری حماس وال بھی نظر کر لائے، حماس تے مجاہدین نو ویکھ لائے۔ جدو اسرائیل دیاں عورتاں قیدی بنیاں، جدو رہا کیتا گیا ہے، انٹرویو لین والے نے انٹرویو لیا، دس مسلماناں نے تواڈے نال کی سلوک کیتا ہے؟ انہاں آکھیا سانو چار دیواری نالوں بھی زیادہ تحفظ مسلماناں نے دتا ہے، تے مننا پوے گا قیامت تک اگر کوئی عزت دے سکتا ہے او زہرا دے بابے دا دین دے سکتا ہے، نبیاں دے امام دا دین دے سکتا ہے، دین اسلام دے سکتا ہے۔ جد بارے اللہ دا قرآن آدھا ہے ان الدین عند اللہ الاسلام، پھر اس نبی دے حسن اخلاق والذرا نظر تے پا، اخلاق ایسا حسین ہے، اخلاق ایسا پیارا ہے۔ اگر سمامہ بن اسال قیدی بن کے آیا ہے، نبی دا حسن اخلاق ویکھیا ہے، نبی دا دیوانہ ہو گیا ہے۔ اگر کوئی کافرہ ملو قاصد بن کے آیا ہے، نبی دا حسن خلق ویکھیا ہے، دیوانہ بن گیا ہے۔ اگر طفیل بن عمر دوسی آیا ہے، نبی دا کلام سنیا ہے، دیوانہ ہو گیا ہے۔ اگر کوئی پرایا آیا ہے، نبی دے قدمہ وچ بیٹھا ہے تے دیوانہ ہو گیا ہے۔ تو نبی دی شان رحمت للعالمین تے ویکھ، فتح مکہ دے موقع دے اٹھے او بھی کھڑے سن جنہاں نے کعبے دے اندر نماز نہیں سی پڑھن دتی، فتح مکہ دے موقع دے اٹھے او بھی کھڑے سن جنہاں نے 13 سالہ تکلیف دتیاں سن، پریشانیاں دتیاں سن، فتح مکہ دے موقع دے اٹھے او بھی آئے کھڑے سن جنہاں پریشانیاں دتیاں، لیکن شان رحمت للعالمین ویکھ۔ میرے نبی نے فرمایا اج جیڑا ابو سفیان دے ویڑے وچ وڑ جائے گا اج اون دے لئی بھی معافی ہے، اج جڑا ہتھیار سٹ دے گا اون دے لئی بھی معافی ہے، اج جڑا کعبے دی حدود دے اندر آ جاوے گا اون دے لئی بھی معافی ہے۔ پھر میرے آقا و مولا پاک نے اپنی 23 سالہ زندگی مبارک دے اندر ایسیاں تبدیلیاں لائیاں، او ذرا سوچ تے صحیح، وہی فاروق اعظم ہے جڑا نبی نو معاذ اللہ شہید کرن دے لئی آیا، پھر نبی دا انج دیوانہ بنیا، نبی دا انج مستانہ بنیا۔ جدو فلسطین فاروق اعظم داخل ہون لگے، عبیدہ ابن جراح لے کے آیا ہے، نواں سوٹ لے کے آیا ہے، عرض کریندا ہے امیر المومنین اے نواں سوٹ پاؤ اج پتہ لگے کہ توجہ ہے کہ نہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، دویا چوکے تاجدار ختم نبوت، لبیک لبیک لبیک۔ بیت المقدس دے اندر جے فاروق اعظم فلسطین دی حدود، فلسطین دی باؤنڈری دے اندر قدم رکھن، ابو عبیدہ جناب نبی دا صحابی آکھے سونا نواں سوٹ پاؤ اج پتہ لگے کہ مسلمانہ دا امیر پیا آندا ہے، امیر المومنین پیا آندا ہے۔ آپ نے انہیں نواں سوٹ چاہ کے پراں بکا کے ماریا ہے، فرمایا تساں کی سمجھ دے ہو کہ سانو عزت لباس وچ ملی ہے؟ اللہ دی عزت و جلالت دی قسم ہے، عزت لباس وچ نہیں ملی، آمنہ دے لال دے آمن دے نال ملی ہے۔ اج بھی تڑا ویکھ لو آسمان نے چشم فلک نے منظر ویکھیا ہے، سونے نبی دا صحابی عام حضرت عامر ویندے پینے سونے نبی دے نال سفر تے، درمیان وچ پہاڑ آیا ہے، سفر لمبا پیا ہے۔ نبی نے فرمایا عامر ہن تو اونٹنی تے بے، میں مہار پکڑ کے اگے چلنا گا۔ عرض کریندا ہے سونا میں غلاماں تو آقا ہے، میں نوکراں تو سردار ہے۔ میرے نبی نے فرمایا ہے اے عامر میں تے لوگاں نو حق دساون دے لئی آیا، میں تے حقوق دیون دے لئی آیا۔ او مینوں دس تے صحیح غلاماں دا تے تصور ہی نہیں سی جیڑا غلام کسے سردار دے سامنے نیویں بھی گل کردا سی، اکھاں کڈ دیندے سن، نک کٹ دیندے سن، دند کڈ لے
ویندے سن لیکن فتح مکہ دے موقع دے اتے سارے قریشی تھلے سارے سردار تھلے حبشیاں دا بلال کعبے دی چھت تے مننا پوے گا کوئی تہذیب کسے نو عزت نہیں دے سکتی کسے نو وقار نہیں دے سکتی کسے نو بلندی نہیں دے سکتی اگر عزت مل سکتی ہے تے آمنہ تے لال دے قدمہ وچ مل سکتی ہے تائیں تے میرا امام آندہ ہے تیرے خلق کو حق نے عظیم کہا تیری خلق کو حق نے جمیل کیا تیرے خلق کو حق نے عظیم کہا تیری خلق کو حق نے جمیل کیا کوئی تو جیسا ہوا ہے نہ ہوگا شاہ کو مل کے پڑھو کوئی تو جیسا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و عطا کی قسم ہے کلام الہی میں شمس و ضحیٰ تیرے چہرہ نور فضا کی قسم میں شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم آج بھی کوئی بندہ ویکھنا چاہتا ہے اس دنیا دے اندر کیڑا ایسا عظیم آیا ہے جنہیں اس پورے ماحول نو تبدیل کیتا ہے آج بھی ساڈا اعلان ہے انہاں ملحدین دے لئی جڑا اللہ رسول دا انکار کرتا ہے اساں انہاں دے کول پوچھنا چاہنے ہاں ٹھیک ہے اگر تساں اسلام دا انکار کر دے ہو وجود باری تعالی دا انکار کر دے ہو پھر دسو تے صحیح تواڈے کول زندگی گزارن دا لایا عمل کیا ہے زندگی کیوں گزارو گے ساڈا تے دین اوے جڑا لباس پاون دا بھی طریقہ دستا ہے جڑا سرما پاون دا بھی طریقہ دستا ہے جڑا نہان دا حکم دیندا ہے جڑا پاکیزہ رہن دا حکم دیندا ہے جڑا کھانا کھاون دے بھی آداب دستا ہے جڑا چلن دے بھی آداب دستا ہے جڑا ہمسائے دے بھی آداب دستا ہے جڑا والدین دے بھی آداب دستا ہے جڑا بڑے دا بھی ادب دستا ہے جڑا چھوٹے نال محبت دا درس دیندا ہے میں یہ کہ اس تو بڑا حقوق انسانیت دا علم بردار کون ہو سکتا ہے سونے نبی نے فرمایا اگر تو گھر دے اندر گوشت لے کے آویں ہانڈی دے اندر دیگچی دے اندر فرمایا شوربا زیادہ بنا آپ بھی کھا اپنے ہمسائے نو بھی کھوا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت ذرا ذوق نال فرماؤ سبحان اللہ ایک بار پھر ذوق نال آکھو سبحان اللہ سیرت بڑی پیاری کیونکہ ٹائم مختصر ہے میں کٹ شاٹ تے سورت ایڈی آلہ ہند ابن ابی حالہ فرمانن یتلألؤ وجہہ تلألؤ القمر لیلۃ البدر فرمانن نبی دا چہرہ ایویں چمکدا ہا جویں 14ویں رات دا چن آسمان تے چمکدا ہے ذرا ذوق نال فرماؤنا ایک بار سبحان اللہ اچھا ماشاءاللہ جڑے چادراں پائی بیٹھے ہو سچی سچی دسو کہ مریج بیٹھے ہو ہے جی یعنی ایمانی قرآنی دسو جویں ویلٹے بیٹھے ہوئے جویں پوہ مہینے وچ تساں جناب تانوں کسی نے چٹیل پدھر تے بلا دیتا ہے کہ جناب ہون سردی اللہ دے بندے ماشاءاللہ عشق رسول دی تپش ہی ایسی ہے کہ بندیاں نو پسینے آ رہے ہیں اچھا جڑے دیوار دے نال ٹیک لگے ہو یہ جے تے ہے تہاڈا شرعی مسئلہ مطلب لک ٹوٹی ہوئی ہے شرعی عذر ہے نا تے پھر کوئی مسئلہ نہیں شریعت آندی ہے کہ تو نماز بھی سو کے پڑھ لے جے تہاڈا شرعی مسئلہ ہے پھر لک دیوار دے نال لا دے